کیسا منظر ہوئے گا قربان جمائے تھے میں آکھا میرا خطاب ہے عرب والا وچ ماشاءاللہ ہر مسجد تاقراتا منائیاں جاندیاں مختلف علماء کرام آندے نے سارے دوڑ پہن دے وہ خطاب سنن واسطے او منظر یاد کر جدو سنن والا کوئی نہیں اعلان کرن والا کلا میرا نبی ہے تے قربان جمع ساتھ دینا لگا کوئی نہیں کلا علی نال نال پہ اٹردا ہے میرا نبی اعلان فرماندا ہے ہر گل تے لبیک کہن والا علی ہے کافر روڑے مارن علی دور کردا ہے تو پریشان کرن علی پاک مدد کر دینے اور ایک گل آکھا آئی تے جناب والا بڑے بڑے سجادہ نشینہ دیاں کوٹھیاں تے بنگلے نہیں مان علی پاک نے پوری زندگی مکان نہیں بنایا اے بھی ہے علی پاک دا پوری زندگی اج مکان کوئی نہیں مولا علی نے اپنی زندگی وچ مکان نہیں بنایا فرمایا دنیا میں تینوں 3 طلاقاں دتیاں نے دنیا میرے تے حرام ہے تھک گئے ہو آئے توجہ ہے جی کیڑی کیڑی گل علی پاک دی سناواں بڑیاں گلاں ہوندیاں نے ادیاں رہ جاندیاں نے